يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطہ. درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ. کھول چھڑو تھوڑا جائدہ گلا. دوستو اور عزیز ساتھیوں، سماعت فرمانے والی باپردہ اسلامی ماں اور بہن، اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے کہ جس نے اج سانو اپنے گھر دے اندر جمع ہون دا موقع میسر فرمائے. رب دی طرفوں آیا مہمان مہینہ آہستہ آہستہ ساڈے کولوں الوداع ہو رہے ہے. جیدہ اج آخری جمعۃ المبارک. دعا فرماؤ جیڑیاں کمیاں کوتاہیاں کچھ رہ گئیاں نے اللہ باقی ایام چ پوریاں فرمائے. اللہ پاک صحیح معنیاں چ اس مہمان دے کولوں فائدہ اٹھان دی مزید توفیق عطا فرمائے. بلا تمہید اپنی بات دا آغاز کرنا چاہنا. عنوان تو تسی واقف ہو
کہ اپنے پیاروں کی جدائی کا غم۔ ہر چیز دا اللہ رب العزت نے ضد بنائی، حق دی ضد باطل ہے، دن دی ضد رات ہے، صحت دی ضد بیماری ہے، خوشی دی ضد غمی ہے۔ اگر یہ ضداں نہ ہوندیاں تو شاید دن دی قدر دی اہمیت ہی نہ ہو سکتی۔ رات آؤندی ہے تے سورج دی قدر و منزلت دا مل پیندا ہے۔ صحت بیماری آؤندی ہے تے صحت دا مل پیندا ہے۔ بے عین ہی اسی طرح اگر خوشیاں ہی خوشیاں زندگی دے اندر رہن تے او خوشی کھوکھلی ہو جاندی ہے، بے ذائقہ ہو جاندی ہے، اس خوشی دا کوئی مل نہیں رہ جاندا۔ اگر زندگی دے اندر نال غمیاں آ جان تے خوشی دی قدر و منزلت قیمت بڑھ جاندی ہے۔ خوشی انسان دی زندگی دے اندر پھر ایک مقام اور مرکزی حیثیت رکھ دی ہے۔ اسی طرح ایک چیز دا ہونا اور ایک دا نہ ہونا، جو چیز حاضر ہے موجود ہے، اگر او دی غیر حاضری ہوئے، جدائی ہوئے، دوری ہوئے، او دی قدر و منزلت دی زیادہ قدر پھر ہوندی ہے۔ انسان دے کول جڑی چیز ہے نا، وہ چاہے رشتیاں دی شکل چے، او دی اتنی قدر نہیں ہوندی۔ جدوں وہ رشتے ٹوٹدے نے، جدوں وہ تعلقات ختم ہوندے نے، جدوں وہ رابطے ختم ہوندے نے، پھر انہاں رشتیاں دی قدر زیادہ محسوس ہوندی۔ پھر انہاں دی جدائی انسان دا جینا محال کر دی۔ پھر انہاں دی جدائی انسان نو رون تے مجبور کر دی۔ پھر انہاں دی جدائی دے اندر انسان آنسو بہاندا ہے۔ اور جدائی دو طریقیاں دی، ایک جدائی عارضی جدائی، تھوڑا ٹائم واسطے، مہینے، 2 سال، 2 سال، 5 سال، 10 سال تک، آخر ملاپ ہو جاندہ ہے، آخر جدائیاں دیاں دیواراں گر جاندیاں نے۔ ایک او جدائی ہے کہ جو پکی پکی جدائی پہ جاندی ہے، پھر ملن دے چانس دنیا چ نہیں رہ جاندے۔ حضرات، جدائی یہ تے انسان دی گل ہے نا، اگر جاندار درخت تو بھی بے پیار اور وہ جدائیاں پہ جان، وہ محبتاں ختم ہو جان، انہاں جدائیاں چ زیادہ اضافہ ہو لگ جائے، جاندار درخت بھی اس جدائی دے اس صبر نو پایا تکمیل نہیں پہنچا سکدا، اس جدائی دے لگے گہرے زخم نو وہ بھی اپنی چیخ و پکار دی نظر کر دے۔ دلیل تے ذرا غور کرے آج۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کھجور دے تنے نو اپنے بازو دی ٹیک لا کے خطبہ ارشاد فرماندے، ہجے ممبر نہیں بنیا، ممبر مسجد دے اندر آیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس تنے تو اپنے تو دور کر دیتا ہے۔ راوی بیان کر دے، کھجور دا او تنا اس طرح رو رہا ہے جی میں بچہ اپنی ماں دی جدائی دے اندر بلک دے، چیخو پکار کر دے، روند ہے اور آنسو بہاند ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دے اندر او کھجور دا تنا بھی آنسو بہا رہے ہے اور آوازاں صحابہ دے کناں نال ٹکرا رہیاں نے۔ حضرات، اس کھجور دے تنے نے بھی جدائی نو برداشت کیتا، جدائی نو برداشت کیتا نہیں برداشت کیتا۔ آخر گڑا کھودیا گیا،
اس ممبر دے نیچے اس کھجور دے تنے نو لٹایا گیا. نہیں سمجھے تے غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رحلت فرما گئے. آپ تے موت پاک دا پیغام آیا ہے. نبی پاک دے دنیا تو جان تو بعد نبی پاک دی او سواری جنوں قصوہ دے نام تو یاد کیتا جاندا او اونٹنی گلیاں دے اندر چکر لگا دیئے پھر دیئے مدینہ پاک دے اندر. نبی پاک نظر نہیں آندے. نبی پاک دی جدائی نو تاب نہ لاؤندیاں ہویاں او جنگلاں دا رخ کر گئی. صحابہ بیان کردے نے او اونٹنی نہ کچھ کھا رہی ہے نہ کچھ پی رہی ہے اور او اس طرح ہی جدائی دے اندر انہاں زخماں نو ہریاں ویندیاں آنکھاں چو آنسو بہا رہی ہے. پتہ نہیں کہ سمت چلی گئی. راوی بیان کردے نے نبی پاک دی جدائی دے گہرے زخم او دے سینے تے ایسے لگے نے کہ اونٹنی مدینہ چھوڑ کے چلی گئی. نہیں سمجھے. ایک اور حکایت تے غور کرے آجے. ایک آدمی انہیں اونٹنی رکھی ہے. اونٹنی ایک دن او دی کروں نکل جاندی ہے حویلیوں نکل جاندی. لب دیاں او ایک مقام تے پہنچے ہے. ایک ڈیرے تے اونٹنی بنی انہوں نظر آ گئی. انہیں کہا اونٹنی میری ہے. جے دے ڈیرے تے بننے او کہندا اونٹنی میری ہے. فیصلہ پرے دے اندر آ گیا. پرے دے جج اور منصف اور پڑیال کہہ نگا تیرے کول کی دلیل ہے؟ تو اس علاقے دا نہیں اس شہر دا نہیں دوروں آ کے کہہ رہے ہیں اونٹنی میری ہے. کیا دلیل ہے تیرے کول؟ انہیں کہا حضور بہتیاں دلیلاں نہیں میرے کول. اس اونٹنی نو چھری پھیرو اس اونٹنی نو ذبح کرو اے دی گردن تے چھری چلاؤ اے دے سینے اور دل دے اوپر 3 داغ تو انہوں نظر آن گے. انہیں کہا دلیل تے تیری بھی چنگی ہے بھئی تو چنگا کو جواب دے چھڑے ہے بنا تیرے کول رہی تے نہ اے دے کول بس ذبح جو ہو جانی ہے یہ کوئی دلیل نہیں. انہیں کہا حضور پریشان نہ ہو وہ میری اونٹنی دے سینے اور دل دے اوپر 3 دبے اور داغ موجود نے تسی یہ نو ذبح کرو. اگر یہ دے دل تے 3 داغ نہ ہوئے میں اس اونٹنی دے برابر توانو ہیرے جواہرات تول کے دے دے آنگا. حضرات اس اونٹنی نو ذبح کیتا گیا. او دے دل نو نکالیا گیا. او دے دل تے جدو 3 دھبیاں نو پایا او پنچایت دے منصف پریشان ہو گئے. ایکس رے مشین کوئی نہیں اٹرا ساؤنڈ دی اجے ایجاد نہیں ہویا. اتنا بڑا انسان دی فہم و فراست ویکھی جا رہے نے پریشان ہوئی جا رہے نے. پوچھیا تیرے کول کی دلیل سی اتنے دعوے دے نال تو اے بات کر دیتی ہے اے دی دلیل کیا ہے؟ غور کرے آجے. وہ کہندا حضور میں اونٹنی دا مالک ہاں. میری اونٹنی ایک بچہ پیدا کر دیئے وہ بچہ مر جاندہ ہے. میری اونٹنی نے 2 ماہ تک کوئی چیز نہیں کھادی چارہ نہیں کھادا با مشکل پانی تے گزارا کر رہی ہے. میں ویکھے ہے کہ میری اونٹنی پھر خیر ہوئی ہے ایک بچہ اور پیدا ہویا ہے وہ بھی مر گیا ہے. 2 مہینے تک پھر میری اونٹنی نے کوئی چارہ نہیں کھادا. گل مختصر اختصار ہے وے کہ تیسرے بچے دے مرن تو بعد میری اونٹنی میرا گھر چھڑ گئی میرا علاقہ چھڑ گئی وہ جگہ ہی چھڑ گئی وہ حویلی چھڑ گئی. میں ایدہ بڑا خیال کرنا سا بڑا زبردستی انہوں کھلانا پیندا سی پانی پلانا پیندا سی. میں بڑا پریشان سا کہ پتہ نہیں کہ دے ہاتھ آ جائے گی. وہ تے چارہ بھی نہیں کھاندی وہ تے پانی بھی نہیں پیندی کوئی اس تے ظلم نہ کرے کوئی جبر نہ کرے. میں تلاش کر دیاں اپنی اونٹنی نو اس مقام تے پہنچیاں. 3 بچے اونٹنی تاب نہ لوندی انہاں دی جدائی نو برداشت نہ کر سکی. آخر او دے دل تے 3 نشان پہ گئے. اے ہے جدائی. نہیں سمجھے. حدیث مصطفیٰ تے غور کرے آجے. میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت کر کے مدینہ گئے.
نبی پاک دے صحابہ مکے تو ہجرت کر کے مدینے گئے، جناب ابو سلمہ اور جناب سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہما مکے تو ہجرت کر کے مدینے دی طرف جا رہے نے۔ مکے تو باہر نکلے، جناب ابو سلمہ دے نال ایک چھوٹا جہا بچہ ہے، انہاں دے اباؤ اجداد آ گئے، فرمایا ابو سلمہ اگر جانا چاہنا ہے تے چلے جاؤ، اے بچہ ماں ساڈا ہے، اے نسل ساڈی ہے، اے خاندان ساڈا بڑھ رہا ہے، بچہ ساڈے حوالے کر دیو۔ سسرالی خاندان والے آ گئے، کہندے نے ابو سلمہ جانا چاہنا ہے چلے جاؤ۔ ام سلمہ اس وجہ تو تیرے نکاح تے نہیں نہ دتی، تو دیسو پردیس لے کے پھرے، تو بے کارے نو لے کے پھرے، اے ساڈی بیٹی ہے، ساڈی غیرت ہے، ساڈی عزت ہے، اسی تے نو تیرے نال نہیں جان دیاں گے۔ ام سلمہ اور ابو سلمہ دے نام تو ہی تہانوں پتہ چل جائے گا کتنی محبت، کتنی عقیدت، آپس دے اندر کتنا پیار ہے۔ ام سلمہ نو انہاں دے پیکے والیاں نے کر رکھ لیا، ایک سال گزر گئے، ابو سلمہ مدینے دے اندر ہے، ام سلمہ مکے دے اندر ہے، دل دے اندر وہ جدائی دے صدمے برداشت نہیں ہو رہے۔ رب نے آخر دعا قبول کی تھی، مکے دے چند لوگ کہن لگے وہ کیوں ظلم کر دے ہو نمانی تے، توڑ دیو اینو ابو سلمہ دے کول، اینو جان دیو مکے تو مدینے، توانو کی تکلیف ہے؟ اگر ایک سال گزرن تو بعد بھی وہ تواڈے دین تے نہیں آئی، انہاں دا پیار اور محبت نو تسی اس طرح ضائع نہ کرو۔ آخر ام سلمہ نو مدینہ روانہ کیتا گیا، اجے چند ماہ گزرے نے، اے تھوڑے جے دیر دی پئی جدائی پکی جدائی چ بدل گئی۔ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رحلت فرما گئے، جدو دنیا تو فوت ہو گئے، ام سلمہ صبح بھی رو رہیاں نے، دوپہر بھی رو رہیاں نے، شام بھی رو رہیاں نے۔ چنگویو ایک گلاں او دے کولوں پوچھو جیدہ سرتاج دنیا تو چلے آگے ہے، پوچھو سنومانی پین کولوں جیدہ خامت دنیا تو چلے آگے ہے، او دے دن بھی رات دی سیائیاں چ بدل جام دینے۔ ام سلمہ رو رہیاں نے، آنسو بہا رہیاں نے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا چلے ہے ام سلمہ رو رو کے دن تے راتاں بسر کر رہیاں نے۔ فرمایا ام سلمہ عدت دے اندر ہے، ام سلمہ نو میرا پیغام پہنچا دیو، اے دعا پڑھیا کرے، جڑے بے روزگار نے او بھی اس دعا نو یاد کر لین، جڑے پریشانیاں مصیبتاں دے اندر نے او بھی اس عید دے گفٹ نو یاد کر لین۔ نبی پاک نے فرمایا اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا، اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ نبی پاک فرماندے نے ام سلمہ نو کہہ دے ہو، ماں جی ام سلمہ تک پیغام پہنچایا گیا۔ نبی پاک فرماندے نے ام سلمہ اس جدائی دے صبر چ اضافے نہ کر، اللہ دے کولوں اے دعا کر، اللہ ابو سلمہ تو بہتر تینوں شوہر عطا کر دے گا۔ ماں ام سلمہ فرماندیاں نے میں مدینے پورے چ نظر ماری، مینوں ام سلمہ تو زیادہ اچھا انسان کوئی نہیں نظر آیا، مینوں ام سلمہ ابو سلمہ تو زیادہ کوئی خیر خواہ انسان نظر نہیں آیا۔ جدو ماں ام سلمہ نے فرماندیاں نے عدت دے دن پورے ہوئے نے، نبی پاک نے پیغام نکاح بھیج دیتا ہے۔ جدو نبی پاک نے پیغام نکاح بھیجے ہے، میں کیا ہزاروں ابو سلمہ نبی پاک دے نالین پاک تو قربان کیتے جا سکتے ہیں۔ اللہم اہجرنی فی مصیبتی، دکھ آ جائے، غم آ جائے، جدائیاں پہ جان، کاروبار ختم ہو جائے، اے دعا لازمی زبان تے رکھیا کرو، اللہم اہجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ جتھے ام سلمہ صحابی رسول نے
اے دعا پڑھن دے نال امہات المومنین بن گئیاں نے۔ صدمہ بڑا بہت بڑا صدمہ نہیں سمجھے تے قرآن پاک دے اس واقعے تے غور کر دے جانا۔ جناب یعقوب علیہ السلام نے اور جناب یوسف علیہ السلام اس طرح پائیاں نے، جناب یعقوب اور یوسف دے درمیان جدائیاں پا دیتیاں نے۔ جناب یوسف نو لے گئے خوہ دے اندر سڑ دیتا گیا، خوہ چو نکالیا گیا، کھوٹے سکیاں دے عوض میرے یوسف نو ویچ دیتا گیا۔ جدوں ویچیا گیا تے کرتا میرے یوسف دا باپ دے کو لے آندا گیا۔ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، جدوں جناب یعقوب نے آلے یعقوب نو رات دے ہنیریاں چ روندا ویکھیا تے باہر تیزی دے نال نکلے تے پوچھ دینے او پترو کی گل ہے؟ پتر اگوں کہندے نے یوسف نو پیڑیا کھا گیا، ایک کرتا اسی او دا لے آئے ہاں۔ کرتے نو جدوں کھولیا گیا، کرتے نو جدوں پھولیا گیا، اوے رمضان دا با برکت مہینہ با رحمت مہینہ جے، چنگ بازار اور مضافات تو آنے والو، میں اکثر کہا کرنا میری گل تے اعتماد نہ کر بلکہ کسے بھی عالم دی گل تے اعتماد نہ کر۔ جی میں یعقوب علیہ السلام نے بیٹیاں دی گل بھی سنیے اور کرتا بھی کھول لے آئے۔ کدی تو بھی عالم دی گل سن کے قرآن کھول لے آ کر، حدیث مصطفیٰ کھول لے آ کر اور کر دے جانا۔ جناب یعقوب علیہ السلام جدوں ویکھے تے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ جناب یعقوب علیہ السلام جاندے نے پترو ایک گل تے مینوں ڈاواں ڈولی نظر آ رہی ہے پر فصبر جمیل، اوے میرے تے یوسف دے درمیان جدائیاں پان والے ہو سن لو، میں صبر کراں گا۔ کنا کو صبر کیتا ہے پر جدائی نے اکھاں دی بینائی ختم کر دیتی ہے۔ باپ بیٹے دی جدائی دے اندر اکھاں دی بینائی کھو بیٹھا ہے، کہندے نے اوہ ہتی دفن جنانو کریے تے مکیو آس اونا دی ٹور گیا دی آس یارو پل پل پھر ستاوے۔ جنہاں آپ قبری اتار لئیے اللہ صبر سینے پا چھڑ دائے، جنہاں دے پتر ٹور جان انہاں دیاں آساں دے اندر ماپے قبری جا پہندے نے۔ جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی دے اندر رو رہے نے، اللہ نے وقت لے آندا جناب یوسف علیہ السلام 40 سالاں دی جدائی برداشت کرن تو بعد آج عزیز مصر بن گئے۔ جدو عزیز مصر بنے نے تے جناب آج پرا سامنے آگے کہندے نے یا ایوہ العزیز مسانا و اہلن الزر وجئنا ببزاعت مزجاعت وَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ۔ جدوں صدقے دا سوال پراواں نے کر دیتا ہے تے جناب یوسف نے پراواں نو گلا بھی دیتا ہے، انہاں تھوڑے پیسیاں دے اندر گلا بوتا دے دیتا تے پیسے بھی واپس کر دیتے۔ ایک سوال کر دیتا ہوئے کنے پراؤ وہ سوچ دیتے ہونگے سسی گلا منگی جانے ہاں، اے رشتے داریاں کٹی جامدہ ہے، اسی پرا آئے ہاں گلا لین واسطے، اے ساڑی گنتیاں کیتی جامدہ ہے۔ اے تے خیال ہی نہیں آیا کہ جیسے یوسف نو کھوچ سٹے ہے اللہ نے تخت مصر دا وارث بنا دیتا ہے۔
جناب یوسف علیہ السلام تڑپ رہے نے کا تو باپ دی جدائی نہیں اتھے قرآن نے جدائی ماں جمے ویر دی بیان کیتی ہے کہیں دنوں اگلی وری بنیامین نو بھی لے کے آیا جے میں غلہ بوتا دیاں گا اگر تسی بنیامین نو نہ لے کے آئے تے پھر میں غلہ نہیں دیاں گا پھر اناج نہیں دیاں گا جناب بنیامین نو لے آمدا گیا انہاں دی بوری دے اندر عزیز مصر دی مشاورت دے نالو ٹوپا اور پیمانہ وچ رکھ دیتا گیا او کولا وچے پا دیتا گیا تے جناب ایتو حل ایر جدوں پیچھوں ملا آواز ماری کافلے والے آنو ایک موزن نے آواز ماری ہے وہ کافلے والے اڑاؤ کی در پہ جام دے ہو ساڑا پیمانہ چوری کیتی جام دے ہو بوریاں کھولیا گیا انہاں دے مشورے دے نال جناب بنیامین دی بوری چوغون پیمانہ نکلیا جدو پیمانہ نکلیا جناب بنیامین نو پہلے دس دیتا جناب یوسف علیہ السلام نے گھبرائینا تو تے میرا ماں جمعہ سکا ویرے میں تینوں اپنے کول رکھنا چاہنا بڑیاں جدائیاں پئیاں نے بڑے جدائی دے ایام گزرے نے جدو بنیامین نو رکھن دیواری آئی تے پرا بول اٹھے اے عزیز مصر اینو نہ رکھ ساڑھے چو کسے نو رکھ لے اگے ہی ساڑھا باپ تے خمہ دے آنسو بہا بہا کے نہ ڈھال ہو گیا ہے اگے ہی ساڑھا باپ تے ایک پتر دی جدائی دے اندر اکھاں دی بینائی کھو بیٹھا ہے انج کار ساڑھے چو کسے نو رکھ لے جناب یوسف فرما دے نے گال تے ہو گئی ہے ہن اسی فیصلہ نہیں بدلاں گے مشورہ تو آڈا سی اسی بنیامین نو کول رکھ لے ہے جدو بنیامین نو کول رکھ لے ہے نا تے جا بابا جی یعقوب علیہ السلام نو سارا واقعہ سنایا تے جناب یعقوب علیہ السلام آنسو بہا رہے نے دوسرے بیٹے دی جدائی دے اوپر کی پیغام دیتا ہے باندے نے ہوئے میرے پترو اجے تک تے میں یوسف دے دکھا نو نہیں پلیا اجے تک تے میں یوسف دی جدائی نو نہیں پلیا اجے تک یوسف دی جدائی دے لگے زخم میرے پورے نہیں ہوئے تو ساں بنیامین بھی میرے تو دور کر دیتا ہے آندے نے میرا ایک خط لے جاؤ دیو جا کے عزیز مصر نو اور میرا پیغام عزیز مصر نو دے دے ہو پھر خط لکھے آ گیا عزیز مصر تک خط پہنچایا گیا جدو قاصد خط لے کے پہنچے ہیں جناب عزیز مصر نے اس خط نو کھولیا جدو خط نو کھولیا تے پیغام کی لکھے آئے میں فرزند اسحاق نبی دا تے جس دیو شان اچیری میں فرزند اسحاق نبی دا تے جس دیو شان اچیری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پڑھ بسم اللہ قلم اٹھاواں تے لکھا سلامت سانو بادشاہ ملک مصر دے تیرا نام نہیں یاد سانو کی پتہ ہے جناب یعقوب نو آج جے دے نام پل گیا ہے اے تے اوہ یوسف ہے جے دی جدائی چکھا دی بینائی ٹر گئی ہے اے تے اوہ یوسف ہے جنہوں انگلی لا کے چلنا سکھایا ہے اے تے اوہ یوسف ہے جنہوں اپنے کندیاں تے سوار کیتا ہے جناب یوسف علیہ السلام باپ دی جدائی چے اووی آنسو بہا رہے نے باپ دا خط سنی جا رہے نے تے اگے کی لکھے ہے اول یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا تے سانو خبر نہ کائی او عزیز مصر کتھے زخمانو دوبارہ ہاتھ پا دیتائی کی نہ زخمانو دوبارہ ہریاں کر دیتائی اول یوسف دل بر جانی تے اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا تے سانو خبر نہ کائی
جنگلاں دے وچ بگیاڑاں کھادا جنگلاں دے وچ بگیاڑاں کھادا اے کرتا کول نشانی اے عزیز مصر چھڑ دے بنیامین نو کیڑا غم کر چھڑے آئی کیڑا کام کر چھڑے آئی عزیز مصر کیڑے زخمانو ہریاں کر چھڑے آئی تے رب دا قرآن کی پیغام دے رہے آئے جناب یعقوب علیہ السلام نے جدو خط اپنے بیٹے وال پیجیا تے جناب یوسف علیہ السلام نے جدو باپ دا خط پڑھیا نا تے جناب یوسف علیہ السلام اگوں پیغام کی دے رہے نے اور باپ دی اس نصیحت تے عمل کی کر رہے نے قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ واللہ المستعان علی ما تصفون فرماندے نے میں صبر کر رہا ہوں صبر دے نہ آنسوانو کس وجہ تو آنسو بے نے اور اکھاں دی بینائی کس وجہ تو گئی ہے باپ بیٹے دی جدائی برداشت کر سکیا نہیں کر سکے غور کر دے جانا نہیں سمجھے تے کور واقعے تے غور کرنا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم 60 سال دی عمر ہے میرے مدنی مرشد پاک دی جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تو بعد کوئی اولاد دنیا تے زندہ نہیں میرے نبی دی اللہ نے 60 سال دی عمر دے اندر ایک بیٹا دیتا ہے بڑا لاڈ ہے میرے پیغمبر نو اس بیٹے دے نال بڑی محبت ہے میرے نبی نو اس بیٹے دے نال بڑا پیار ہے نبی پاک نو اس بیٹے دے نال جس دائی نو دودھ پلان واسطے بیٹا دیتا ہے نبی پاک اثر پڑھ کے صحابہ دے نالو دی کٹلی جایا کر دے اس جھوپڑی جبیا کر دے اور وہ نکلن والا چولے چو دھواں نبی پاک دی اکھاں چو پانی نکال دیندہ پر نبی پاک اپنے بیٹے ابراہیم نو اپنی جولی جلٹا کے کھلایا کر دے کھڑایا کر دے مدنی مرشد پاک آج 18 ماہ دی عمر ہو گئی ہے جناب ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دی میرے نبی نے نام بھی بڑے چاواں نال اپنے دادے ابراہیم دے نام تے رکھے آئے آج بیٹا میرے نبی پاک نو پتہ لگے ہے ابراہیم دی طبیعت خراب ہے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک فوراً اپنے کار چلے گئے نبی پاک نے اپنے بیٹے نو اپنے ہتھاں تے اٹھایا ہوئے ہے نبی پاک دا بیٹا موتو حیات دی کشمہ کشتے اندر ہے نبی آسمانہ والموں کر کے کہندے نے سونے یا مالکہ اگر میرے پتر نو شفا دے دے میں تیرے کل کمیاں کھا دیاں نے اجے نبی پاک گلاں کر رہے نے آسمان تو آواز آئی ہوئے گی اے میرے مدنی مرشد پاک جی تو انو وی ابراہیم پیارا ہے میں رب نو وی ابراہیم بڑا پیارا ہے پھر میرے رب نے پیار دی انتہا کی تھی ابراہیم نے آخری ہچکی لئی اور جان جانے آفری ہو گئی میم موت دی ان ہوا وگی تے لوگوں کئی واسدے کار ویران ہو گئے الو بول دینے سنیا بیٹھ کاں وچ بعد بندیاں کئی مکان خالی ہو گئے اللہ دی قسم میں جاننا ہونا بیٹھکانو میں جاننا ہونا مکانانو جنہ دا صبح 10 بجے بوا کھل جاندہ لوگاں دی آمد و رفت شام تک لگی رہندی رات دے ہنیرے چوی لوگ ملاقاتاں واسطے ہوندے اج مالک قبری ٹر گئے نے الو بول دینے سنیا بیٹھکاں وچ بعد بندیاں کئی مکان خالی ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ٹور مالی او سوک کے ٹنگراں وانگ ہو گئے
تے پتر جنہاں دے نہیں اس جہان اوپر تے ختم یارو انہاں دے نامو نشان ہو گئے۔ نبی پاک نے اپنے بیٹے ابراہیم نو اپنی گود دے اندر اٹھایا ہے تے میرے نبی پاک نے کی تاریخی جملے بولے، بے ضابطہ اکھاں چو آنسو نکل رہے نے۔ جناب انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں نبی پاک نو کدی بھی اتنا روندہ نہیں ویکھیا، اتنے آنسو بہاندے کدی بھی نبی پاک نو نہیں ویکھیا جنہ اپنے بیٹے دی جدائی دے اندر نبی پاک آنسو بہا رہے نے۔ نال نبی پاک کی کہہ رہے نے اِنَّا بِفِرَاقِكَ یا ابراہیم لَمَحْزُونُونَ۔ اے ابراہیم آج تیری جدائی نے تیرے بابے دی کمر نو دوریاں کر دیتا ہے۔ اے ابراہیم آج تیری جدائی نے تیرے باپ نو دوریاں کر دیتا ہے۔ اے ابراہیم آج تیری جدائی نے تیرے باپ نو بوڑیاں کر دیتا ہے۔ اے ابراہیم آج تیری جدائی نے تیرے بابے دی کمر نو جھکا دیتا ہے۔ حضرات پوچھو نہ ماپیاں تو جنہ ماپیاں نے اپنے جوان پتران دے لاشے نو اٹھایا ہے۔ میں نو کتھے یاد آئے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ جو دو جوان بیٹے دا لاشا اٹھایا، ایکسیڈنٹ دے اندر بیٹا فوت ہو گیا تے بابا جی کہندے نے سونے سونے تے من مونے، وہ سونے سونے تے من مونے، وہ منہ ویکھیاں پوکھ لے جاوے، کھڈا مار قبر دے اندر تے شکل نہ نظری آوے، وہ ایتھوں ٹرن جنازے، وہ ایتھوں ٹرن جنازے، گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا، اوے پٹڑے تے لیراں جسم دیاں باقی رہے نام شریراں دا، او ایتھے رونا پوئی شہزادیاں نو، ایتھے مندائی حال وزیراں دا، اوے تدبیراں دے چارے نیو چل دے جد تیر وجے تقدیراں دا، اوے جد کامائی واسا کرنائی کی فیدائی محل اچھرے دا، وے بالک جا پیندے قبری نے کر وسدائی وسدے ڈیرے دا۔ دوستو عزیز ساتھیو جناب ابراہیم نو نبی پاک نے اپنی گود دے اندر اٹھایا ہے۔ نبی پاک کہہ رہے نے اِنَّا بِفِرَاقِكَ اِنَّا بِفِرَاقِكَ، تو انو ایک گل سمجھ نہیں آنی، پوچھو اس ماں کو لو جیدہ جوان پتر دا لاشا اور ماں وائی پھڑ کے پتر دے لاشے دی ٹکراں پہ مار دیئے، پوچھو اس پین دے کو لو جیڑی پین دا جوان ویر ٹر گیا، پوچھو اس بیوی دے کو لو جیدہ سرتاج ٹر گیا، جیدہ خامد ٹر گیا، جیدے سر تے ڈپٹا پان والا ٹر گیا، جیدے نازو نکھرے اٹھان والا ٹر گیا، پوچھو دے کولو جنہ کران دے سر برا ٹر گئے، اوہ یار پوچھا سا یتیمہ کولو جنہ دی جماعتاں دا امیر ٹر گیا، جنہ دا لیڈر تے قائد ٹر گیا، پتہ ادو چل دے جدو پیارے ہاں دیاں لاشاں نو کندے دینے پیندے نے، پتہ ادو لگ دے جدو چار پائیاں نو کندیاں تے اٹھانا پیندہ ہے، کیویں اٹھانا پیندہ ہے، جدو چار پائی نو کندہ دینا پیندہ ہے، ادو صبر دے بندن ٹوٹ جاندے نے، ادو صبر دے پیمانے لبریز ہو جاندے نے، ادو بڑے بڑے بہادر اور سخت دل دے بالک بھی دل چور ہو جاندے نے۔ دوستو عزیز ساتھیو اے جدائیاں بڑے بڑے تناور سینے والے آندے لک دورے کر جاندی ہے، اے جدائی جان والے آندی بندے دے جسم دے آزامانو کمزور کر جاندی ہے، اے جان والے جدو پیچھے رہ جاندے نے انہاں دے ورسا انہاں دے سائیں مک جاندے نے، وہ زندے یہ سالات چرہندے نے۔ عزیز دوستو پائیو غور کر دے جانا، اے جدائی دا دا کوئی چھوٹا جے آتے نہیں، اے جدائی
جدائی دا داغ تے بڑیاں بڑیاں دی کمر نو جھکا کے آجے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. انج احد دا میدان ہے، احد دے میدان دے اندر نبی پاک کھڑے نے، 70 صحابہ شہید ہو گئے، کئیاں دا ہاتھ کٹے ہے، کئیاں دا کان کٹے ہے، کئیاں دی گردناں کٹیاں نے، کئیاں صحابہ دے جسم دے اعضاء کٹے نے. جناب انس بن نصر رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر تو پیچھے رہ گئے کسے کم دی وجہ تو اکثر کہا کرتے سن اگر ہن میدان سج گیا، اگر ہن میدان کتھے لگ گیا، اپنے اللہ دے سامنے گلاں کریا کردے سن اگر ہن کسے جگہ تے میدان لگ گیا اور انس بن نظر تے رب دی کرم ہو، رب دا کرم ہو گیا، پھر میرا رب بھی ویکھے گا کہ میں رب دے دشمناں دا کی حال کرنا وا. احد دے میدان دے اندر جتھے بڑے بڑے شہداء دے لاشے پے نے، جناب انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ دا لاشا بھی احد دے میدان دے اندر پہ آئے. وہ تلوار دے نال جسم دا کیما کر دیتا گیا میرے انس بن نصر رضی اللہ تعالی عنہ دا تلوار نال جدوں کیما بنا دیتا گیا. جناب انس بن نصر رضی اللہ تعالی عنہ دا نبی پاک انج شہداء ول ویندے جا رہے نے. انس بن نصر تے نظراں پیاں نے، نبی پاک دے صبر تے بندھن ٹوٹ گئے، نبی پاک ساروں کے تار رو رہے نے. وہ جدوں چابی عمر دی مک جانی، وہ جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، وہ تیرے کم وچالے رہ جانے، تیری آس امیداں دے ٹہ جانے. وہ نبضاں رہن حکیمہ ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی. وہ تائے چاچے تے ماں پیو رومن پہ عرصہ تے میں ہوئی کردہ پیا کہ جان والے دی جدائی تے ہندہ کیے، تائے چاچے تے ماں پیو رومن پہ سورے سالے وی بو دیاں تو من پہ. او ویر آکھن اج ساڈی پاں پچ گئی، کمر بڑھے باپ دی جھک جانی، جدوں چابی عمر دی مک جانی، گھڑی چل دی رک جانی. تے کدی ویکھے آئی انہاں بچیاں دا کی حال ہونا ہے جنہاں بچیاں نو آج بڑی بڑی آلہ بیکریاں تو ناشتے کروانا ہے، وہ جنہاں بچیاں نو لاڈ لڈاؤندا رہے ہو، نازو نکھرے انہاں دے اٹھاؤندا رہے ہو. آج روڑیاں تو ریڑو چوگ دینی، پر رب دی آس نہ مڑ جانی. وہ جیڑی بیوی تیرے سر تے کلو کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول پڑے. آج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراج ونگی سوک جانی. اور غور کرے آج علی محمد سمسام رحمت اللہ علیہ دے انداز خطابت تے غور کرے آج اندے نے جیڑی مل مل مخمل اس بیوی دا ذکر ہو رہے ہے جیدہ ہر ہفتے سوڑ دا ڈیزائن بدلیا ہوندا ہے، ہر مہینے لاکٹ دا ڈیزائن بدلیا ہوندا ہے. اے دے لتھے کپڑے لوگ پوندے نے، آندے نے جیڑی مل مل مخمل ول تھک دی، سونے چاندی نو لاؤے پران سٹ دی. آج لاش نو ویکھ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراج ونگی سوک جانی. وہ دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانو جب سوک جانی. وہ ویکھی سم سام نہ کتے
मौत विसार बई वेखी तत्या ना लोड़ा मार बई बस आ गई बस आ गई ओए आ विच जिंदड़ी मुक जानी। मेरे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दे सहाबा ने इस तरह अरे शहादतां दित्तियां ने ओहद दे मैदान दे अंदर। नबी पाक दी पुप्पो आईयां ने जनाब सैयदा सुफैया रज़ी अल्लाह ताला अन्हा। जुबैर ने मां नूं आउंदियां वेखिया, फरमाया अल्लाह दे पैगंबर तुहाडी पुप्पो जान आ रहीआं ने, मेरी अम्मा आ रही है। फरमाया जुबैर रोक अपनी अम्मा नूं पिछा। जनाबे सुफैया रज़ी अल्लाह ताला ना फरमांदियां ने जुबैर एक वारा मैनू अपने वीर दा लाशा ते वेख लैन दिओ। कौन वीर है जेदी जुदाई दे अंदर नबी पाक आखिर तक आंसू बहांदे रहे, जेनू शहीद करने वाले नू फरमाया मेरी अखां दे सामने ना आई, जेदा जनाजा 70 मरतबा पढ़ाया जनाबे सैयद शुहदा अमीरे हमजा रज़ी अल्लाह ताला अन्हु। आखिर पैन दे इसरार ते नबी पाक दा इकरार ना रह सकिया, भैन दा इसरार इकरार ते गालब आ गया। हुण लाशा पिया है ते नबी पाक फरमांदे ने सुफैया रज़ी अल्लाह ताला अन्हा नू, भैन जी वेखो ना पुप्पे जान, वेखो तुहाडे वीर दा लाशा केड़ा है। एक उंगली पई है अमीरे हमजा रज़ी अल्लाह ताला अन्हु दी, अखां कट दित्तियां गईयां, कन कट दिते गए, कलेजा कट के चबाया गया, लाश दा मुसला कर दिता गया। भैन आंसू बहा रही है, वीर दी जुदाई नहीं बर्दाश्त हो रही। उस उंगली नू उठाया ते कहंदियां ने अल्लाह दे नबी जी ए लाशा मैनू अपने वीर दा लगदा है। ओए वीरां दी जुदाइयां भैनां नू किवें डावां डोल कर जांदियां ने, गौर करदे जाना। मेरी ते तुहाडी अम्मा जान सैयदा आयशा रज़ी अल्लाह ताला अन्हा, इन्हां दा वीर अब्दुर रहमान बिन अबी बकर रज़ी अल्लाह ताला अन्हु किसे काम वास्ते मक्कातुल मुअज़्ज़मा गए ने, ओथे ही मौत दा पैगाम आ गया। ओ चंगवियो मौत ते आई जानी है, अज आ जाए या कल आ जाए वेंदे नहीं जे। ये गुजरन वाला साल और पिछला साल, इन्हां 2 सालां दे अंदर कितने कितने प्यारे टुर गए, कितने कितने अजीज टुर गए, कितने बड़े बड़े कद जमीन दोस्त हो गए, कितने बड़े बड़े दस्तारां वाले इस जमीन दी बताल दे अंदर चले गए। जनाबे अब्दुर रहमान बिन अबी बकर मक्के दे अंदर फौत हो जांदे ने, मां जी मदीने दे अंदर ने अचानक मक्के दे अंदर आईयां ते अपने वीर दी कबर ते गईयां ने, जाके कहंदियां ने वे अब्दुर रहमान इंज वीर दी कबर नू वेखे है, भैन इंज वीर दी कबर ते खड़ी है और खुद कलामी शुरू हो गई। कहंदी वे अब्दुर रहमान इंज पिया अज जापदा जिवें असी कदी मिले ही नहीं। हालांकि हकीकत वे साडे सुबह भी कट्ठियां गुजरी, साडी शाम भी कट्ठियां खेड़दियां गुजरी, साडे दिन भी कट्ठियां गुजरे, साडियां रातां भी कट्ठियां गुजरियां। अज अब्दुर रहमान तू कबर दी बताल दे नीचे आ गया है। अज तेरी जुदाई नू, अज तेरी जुदाई दे दर्द ने तेरी भैन नू टोर के लै आउंदा है। अज तेरी भैन तेरी कबर ते खड़ी है, अज इस कबर दे टेर ने ये हालात बना दिते ने जिवें असी कदी मिले ही नहीं, जिवें कदी साडे अंदर मुलाकात ही नहीं हुई। या अय्युहल्लज़ीना आमनू ला तुल्हिकुम अमवालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह व मन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल खासिरून। नहीं समझे ते गौर करना, जुदाई कितना गहरा जख्म लगा जाती है, जान वालियां दी जुदाई कितना बड़ा दर्द दे के जाती है। नबी पाक दी बेटी है सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ताला अन्हा, अबार बिन असवद ने नेज़ा मारे है। माँ जी 1 साल मौतो हयात दी जंग लड़दियां जान जाने आफरी हो गई। जदों नबी पाक नू पता चलिया कि ओ बेटी जेड़ी मक्के तो हिजरत करके मदीने आई, अरे पेट जख्मी है, पेट से सावा बने
ہے جدو بابے محمد صلی اللہ علیہ وسلم نو ویکھیا ماں زینب چمٹ گئی نبی پاک دے نال اور باپ دے نال جدو تیاں مل دیاں نے تے انداز کی ہوندا ہے او تخیل کی ہوندا ہے او لمحے کی ہوندے نے او وقت کی ہوندا ہے میں تے بیان نہیں کر سکدا اے انہاں نو الفاظاں دے اندر تے نہیں جکڑیا جاندا انہاں نو کسے آوازاں دی بولی دے اندر تے نہیں ڈھانپیا جاندا جناب زینب رضی اللہ تعالی عنہا دنیا تو جام شہادت نوش کر گئیاں نبی پاک تے اتنا دکھ آیا بیٹی دی شہادت دا جان دے ہو بلال نو اگ دے انگاریاں تے لیٹیاں ویکھے نبی پاک نے دشمناں نال جہاد نہیں کیتا سنہرا دیاں نکلیاں اکھاں ویکھیاں خبیب زندہ دے جسم دے آزاد دے ٹکڑے کٹے گئے نبی پاک نو اطلاعاں مل دیاں رہیاں پر نبی پاک نے بد دعا نہیں دیتی طائف دی وادی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اتنے پتھراں دا نشانہ بنایا گیا کہ نبی پاک تے غشیاں آ گئیاں کول غلام زید کہندا کرو بد دعا کول جبرائیل کھڑا ہے کہندا حکم کرو تے بستی تباہ کر دئیے پر بیٹی دی جدائی وہ نہ تانے دیا کر کسے دی بیٹی نو نہ تنگ کریا کر کسے دی بیٹی نو نہ ظلم کریا کر کسے دی بیٹی تے نہ زیادتیاں کریا کر کسے دی بیٹی دے نال اور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نمانیاں دی شان کی بیان کیتی ہے انہاں نمانیاں نو عظمت کی عطا کیتی ہے فرمایا میرے یارو میں محمد اجلان کرنا وا اگر حبار بن اسود کعبے دے غلاف چ وی لپٹیا نظر آوے اوتھے وی گردن تن تو جدا کر دینی او بیٹی دی داغے فراغ او بعد بیٹی دی داغے جدائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بہت بڑا زخم دے گئی نہیں سمجھے غور کرنا جناب علی آئے نے نبی پاک بیٹھے نے فرمایا اللہ دے نبی جی میری اماں جان اور تواڈی چاچی جان آج دنیا تو رحلت فرما گئیاں جناب فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا انہاں دا اسلام لے آنا اسلام تو ثابت ہے تاریخ اور ذخیرہ حدیث تو ثابت ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ موجودہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے چاچی دے کر چلے گئے نبی پاک فرماندے نے او یارو اے میری چاچی نہیں اے میری ماں دی منندے اے میری چاچی نہیں میری ماں دی منندے میں اے دے کول بڑا زندگی دار سا گزارے ہے اے اپنے بچیاں نو نہیں سی کھلاندی پہلے مینوں کھلاندی سی اے اچھی چیز اپنے بچیاں نو پہلے نہیں سی پہلاندی پہلے مینوں پہلاؤندی سی یہ لباس پہلے مینوں دیندی سی پان واسطے پھر اپنے بچیاں نو پہناندی سی اے چاچی نہیں تے میری ماں دی منندے نبی پاک صلی اللہ علیہ وسلم چاچی دی چار پائی تے کھڑے نے اور نبی پاک کھلو کے آنسو بہا رہے نے کہ دی چار پائی کہ دی تو گج کے بولو کہ دی آج کوئی چاچی نو سلام کرنے واسطے بھی تیار ہے آج جتنی گالاں جتنے نقص جتنے عیب جتنی لڑائی دا آغاز بنیاد اس رشتے نو بنایا گیا ہے کاش دنیا تے کوئی ایڈا ہور رشتہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم میں عرضے کر رہے ہیں انہاں رشتیاں دا ادب کریا کر پیار کریا کر محبت کریا کر غور کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم انج چاچی دی چار پائی دے سرانے کھلوتے نے نبی پاک آنسو بہائی جا رہے نے فرمایا میرے صحابہ اے کرتا لے لو میرا اے کرتا لے لو میرا تے میری چاچی نو کفن میرے کرتے دے اندر دے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابیات نو حکم دیتا میری چاچی نو جدوں غسل دین دیواری آوے تے کفن دین تو بعد میں نو بلا لے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ چچی دے کول آئے او بڑے اٹ پانی دا ٹپ نبی پاک نے چچی دے اوپر بہا دیتا نبی پاک پھر قبرستان چلے گئے جا کے نبی پاک دے صحابہ نبی پاک دی چچی دی قبر نکال رہے نے جدوں قبر نکالی جا رہی ہے نبی پاک صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम उस कब्र दे अंदर उतर गए। आपने कब्र चो मिट्टी चुक चुक के बाहर कढ़ी है। नबी पाक ने मिट्टी बाहर निकाली है। नाल नबी पाक कह रहे ने अल्लाहुम्मा वस्से कब्रहा अल्लाहुम्मा नव्विर कब्रहा। नाल नबी पाक कह रहे ने मेरे सोने मालिका तू ते जानना है ये मेरी चची नहीं है ते मेरी मां दी मनंदे ये ते मेरी मां ही है। इन्हें मैनू खिलाया भी है इन्हें मैनू पिलाया भी है। इन्हें शेबी अबी तालब दे अंदर मेरे नाल कैद भी कटी है। अल्लाह जी इस मेरी चची ने मेरे वास्ते बड़े बड़े दुख उठाए ने। सोने मालिका मैं नबी दुआ करना मेरी चची दी कब्र ते अपनी रहमतां दा नज़ूल फरमा। नबी पाक ने इंज मट्टी अपने बुक्का नाल कढ़ के बाहर सुटी है। नबी पाक ने इस चची नू कब्र दी बताल दे अंदर भी खुद उतारिया। नबी पाक ने जनाजा भी खुद पढ़ाया। नबी पाक ने बुक्का नाल मिट्टी भी आप पाई है। नाल नबी पाक की फरमा रहे ने ए चची अज दुनिया तो गई है इंज जानो मुहम्मद दी मां दुनिया तो टुर गई है। ए चची काटे ए ते मेरी मां दी बनंदे ए दे नाल ते रिश्ते मेरियां मावां वाले सन। ए दे नाल ते दुख सुख मावां वाले सन। ए दे नाल ते मुहब्बतां मावां वालियां सन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैं जेड़ी गल दसना चाहना बड़ी लंबी दुआ अपनी चाची दी कब्र ते मंगाई है। नबी पाक चाची दी जुदाई दे अंदर आंसू बहा रहे ने रोई जा रहे ने। किथे कुर्ता कफन वास्ते दे रहे ने किथे पानी आप बहा रहे ने। ओ यारो जान वाले आंदियां जुदाइयां ये ऐसी जुदाई है जेड़ी पक्की जुदाई पै गई। जनाबे यकूब ते जनाबे यूसुफ दी जुदाई ते एक वक्त आया सी खत्म हो गई। जनाबे बिनियामीन नाल भी जुदाई खत्म हो गई। जनाबे अबू सलमा ते उम्मे सलमा दी पहली जुदाई वक्त आया के खत्म हो गई। ए ओ जुदाइयां ने जेड़ियां खत्म नहीं हुंदियां ए ओ जुदाइयां ने जेड़ियां कबरी बंदे दे नाल टुर जांदियां ने। ए ओ जुदाइयां ने जेड़ियां ईद भी नहीं करन देंदियां। ओए पुछो जिन्हां दा बाप टुर गया जिन्हां दी मां टुर गई जिन्हां दा भाई टुर गया जिन्हां दी भैन टुर गई जिन्हां दा शोहर टुर गया। पुछो सखावत दे कोल जेदी नेक ते साले बीवी चली गई ओदियां ईदां कादियां ओदियां शबरातां कादियां ओदियां खुशियां कादियां। ओए ओनू कदी शादी ते हसदा नहीं वेखिया ओनू कदी नवे कपड़े ईद ते पाउंदा नहीं वेखिया। जदों भी पुछिए यारो ओए कपड़े नवे जग ने पाए ने तुसी क्यों नहीं पांदे ओ कहंदे ने ईदां कादियां ए कपड़े कादे ए खुशियां कादियां। ओ जेदे नाल खुशियां सन ओ सर दा ताज टुर गया जेदे नाल खुशियां वो ते प्यारा अब्बा ही टुर गया। जान दो नहीं समझे एक और दलील ते गौर करे आजे जान वालियां दी जुदाई कितना गहरा जख्म और दुख दे के जांदी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो रेलत फरमा गए। नबी पाक दे जान तो बाद जनाबे बिलाल ने अपना बिस्तर उठाया कपड़े उठाए ने ते मोड़े ते रखे। बिलाल मदीना छड़ी जा रहे हैं। जनाबे अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु किसे ने कहा अजे ते नबी पाक दी जुदाई दे गम मसी नहीं भुला सके। अज बिलाल भी दागे फराकत दी जांदा जे दागे जुदाई दी जांदा जे। जनाबे सिद्दीक पहुंचे पर रोको बिलाल नू रोकिया गया। बिलाल नू ओए बिलाल प्यारे किथे जा रहा है। बिलाल कहंदा है सिद्दीक दसो मैं गुलाम या आजाद आ। वैसे बिलाल किंज दी गल करना है मैं सिद्दीक ने उदों ही तेनू आजाद कर दिता सी। फिर कहंदे ने आजाद बंदियां दे फैसले आजाद हुंदे ने। ओए मैं की करना है मदीने दे अंदर मैं की करना है इस मदीने च रह के जिस मदीने च मैनू दोवां जहानां दा सरदार नजर नहीं आउंदा। वो जेदी खातर मैं अग दे अंगारियां ते लेटिया पर मैनू अज ओ जग्गां दा पीर नजर नहीं आउंदा। बिलाल प्यारे छड़ी अजान ते छड़िया शहर मदीना जा पाया मुल्क शाम दे अंदर यारो कफन दफीना
بلال ایک دن آئے سن دوبارہ مدینے دے اندر جناب حسن و حسین دے کہن تے اذان دین تے مجبور ہو گئے جدوں کہا نا میرے بلال نے وہ جدائی سمجھو پیارے آندی دکھ سمجھو پیارے آندا غم سمجھ پیارے آندا جان والے آندے دکھ سینے چ لگدے نے انہاں زخماں دی درد محسوس کر ذرا اج بلال نو کھڑا کیتا گیا دوبارہ اذان واسطے میرا بلال اذان دے رہا ہے اشہد ان محمد رسول اللہ جدو اس مقام تے آئے نے بلال تے غشیاں پیاں نے بلال زمین تے ڈگ گئے بے ہوشی دی حالت اندر زمین تے گر گئے بلال نو ہوش آئی تے پوچھیا بلال پیاریا غشی کیوں آئی ہے بے ہوشی کیوں ہوئی ہے فرمایا ہوئے کی پوچھ دے ہو جدوں میں اگے ہی نہ جملیاں تھے انہاں ساتے سامنے دوواں جہاناں دا سردار بیٹھا ہوندا سی اج مینوں نبی میرا نظر نہیں آیا مدینہ شہر وی ہووے نبی دی مسجد نبوی وی ہووے اذان دین والا نبی دا غلام بلال وی ہووے وہ اہل سنت جماعت نال تعلق رکھن والے ہو اے ویر ہاتھ بنی کھڑا جے میں فرقہ وریت دی دعوت نہیں جے دیندا وہ نبی دا شہر مدینہ اور نبی دا یار بلال اذان دے رہے ہے وہ مسجد بھی نبی دی شہر بھی نبی دا مؤذن بھی نبی دا پر بلال نو نبی نظر نہیں جے آیا جے بلال نو مدینے نظر نہیں آیا مسجد نبوی چ نظر نہیں آیا پاکستان چ بھی نبی نظر نہیں ہو اور کردے جانا میں جو عرضہ کرنی چاہنا جناب بلال بے ہوش ہو کے گر گئے کیوں جان والیاں دیاں جدائیاں بندے دا لگ دوریاں کر جاندیاں نے آخری گل تے گل مکا دیا جناب نبی پاک دی جدائی تو بعد سب تو زیادہ غم ماں فاطمہ رضی اللہ تعالی عنہ تے آیا ہے وہ غم تے جناب عمر تے بھی بڑا آیا ہے عمر اپنی ہوش و حواس بھول بیٹھا عمر جیسا دھنا بندہ عمر جیسا بہادر بندہ عمر جیسا فہم و فراست رکھن والا بندہ او فیصلے کر دے زمین تے آسمان تو قرآن بن جامدہ ہے او عمر جیسا بہادر جے دے بارے نبی پاک نے فرمایا عمر میرے تو بعد نبی کوئی نہیں ورنہ اگر کوئی نبی ہوندہ تے تو نبی ہوندہ او عمر آج نبی پاک دی جدائی دا غم نہ لا سکیا پورا عمر نو ایسی سٹ وجی ہے عمر دا دماغ کم کرنا چھڑ گیا ہے ہوش و آواز بھول گیا میرا عمر جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک علاقے چپنے بعد ڈیرے تینے بچے نو ویکھے ہے بکریاں چران والا بچہ کدی ڈگ جامدہ ہے کدی اٹھ جامدہ ہے کدی ڈگ جامدہ ہے کدی اٹھ جامدہ ہے کدی ڈگ جامدہ ہے کدی اٹھ جامدہ ہے وہ جنہ دے سائیں ٹر جان جنہ دے پیارے ٹر جان جنہ دے عزیز ٹر جان جنہ دے اپنے ٹر جان جنہ دے پیار کرنے والے ٹر جان انہاں دی زندگی انجیے کدی ڈگ گئے کدی اٹھ گئے کدی ڈگ گئے کدی وہ کوئی شے وی اگے نظر نہیں آندی تو ڈگدا کیوں ہے تو اٹھدا کیوں ہے یہ کہندا صدیق تینوں نہیں پتا تو جہاناں دا نبی سانو داغے جدائی دے گیا ہے میں تے او دے غم دے اندر پہ ڈگنا وا اور ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک تو بعد 6 ماہ زندہ رہیاں نے کسے نے ماں فاطمہ نو مسکراندیاں نہیں ویکھیا ہسدیاں نہیں ویکھیا کدی مسکراہٹ چہرے تے نہیں ویکھی اس طرح سک گئیاں نے ماں فاطمہ 6 مہینے تو بعد جانے آفری ہو گئی ہے ارے نبی پاک دے کول ٹر گئیاں ارے جامع موت پی لے آئے کل من علیہ فان کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اے موت کسے نو نہیں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے اے موت کسے نو نہیں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے اولوں موڑ دیجے پڑھ لا الہ الا
اللہ دوستو عزیز ساتھیو ماں فاطمہ نبی پاک دی جدائی دا اتنا غم آیا ہے فرماندیاں نے اگر میرا غم دنوں تے پا دیتا جاندہ اپنوں کی جدائی کا غم پیاروں کی جدائی کا غم فرماندیاں نے میرا جدائی دا غم اگر دنوں تے پا دیتا جاندہ تے دنوں دی روشنی سے آیاں دے وچ بدل جاندی فرماندیاں نے جنہ دکھ باپ دی جدائی دا میرے تے آیا ہے نا اگر دنوں تے ہوندہ دن راتاں چ بدل جاندے دوستو عزیز ساتھیو بڑے بڑے پیارے ٹر گئے جے بڑے بڑے عزیز ٹر گئے جے بڑے بڑے اللہ والے ٹر گئے جے دعا فرماؤ اللہ پاک جتنے مواہد دنیا تو ٹر گئے سب دیاں قبرانو جنت اللہ جگہ عطا فرمائے اللہ روزہ تم من ریاض الجنہ بنائے اللہ حضرت یزدانی رحمہ اللہ دی قبر نو نور نال پر دے اللہ قاری عبدالحفیظ صاحب دی قبر تے اپنی نور دی برخہ نازل فرمائے اللہ علماء حق دی قبر نو نور نال منور فرمائے جتنے تسی پیارے بیٹھے ہو جو تواڈے پیارے دنیا تو ٹر گئے اللہ سب دیاں قبراں تے نور دیاں رحمتاں نازل فرمائے اللہ جنت الفردوس چالا مقام عطا فرمائے جنہ دے پیارے بیمار نے اللہ کلی شفا عطا فرمائے دوستو عزیز ساتھیو ٹرتے جانا ہی ہے جڑے چلے جاندے نے او تے چلے ہی جاندے نے جڑے رہ جاندے نے او جاتے نہیں سکدے پر زندگی دا مزہ ختم ہو جاندہ ہے زندگی دیاں بہاراں مک جاندیاں نے زندگی دی عقیدت ختم ہو جاندی ہے اللہ دے کولو دعا ہے اللہ پاک ساڑے پیاریاں دی قبر تے ایک مرتبہ پھر دعا کر دیو الوداعی جمعہ دوم قبولیت دی کڑی ہے رمضان دا مہینہ ہے اللہ پاک میرے قائد دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ شہدائے اہل حدیث دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے وآخر دعوانا